دکھتے ہیں آؤ تمہیں دسیے کہ اصل آداب کی ہے کھانے دے اصل آداب نے دیکھا جائے کھانا حلال ہے یا کہ حرام اصل جو چیز دیکھنے والی ہے وہ تے اے دے کھانا حلال ہے یا کہ حرام ہے حرام کھانے نو جتنے چاہے تسی آداب نہ کھاؤ کلام پڑھ کے دکھاؤ کہتے اندر تواڈے نورانیت نہیں پیدا کر لگیا او کھانا تواڈے اندر جا کے پاوے کلام پڑھ کے بھی کھاؤ دے جتنے چاہے آداب نہ کھاؤ دے اندر طریقی پیدا کرے گا نورانیت کدے نہیں پیدا کرتا آپ فرماتے ہیں جزاک اللہ آپ نے بڑی سونی میری رہنمائی فرمائی ہے کہ آپ نے فرمایا کہ بولنے دے آداب اصل اے نے کہ دیکھا جائے اپنی زبان جو کوئی کلام نہیں نکالیا جائے اللہ کی رضا واسطے تھوڑا بولنا اللہ کی رضا واسطے ہو اللہ کی خوشنودی واسطے ہو تھوڑی کلام تھوڑے بولنے میں کوئی ذاتی غرض نہ ہوئے ذاتی لالچ نہ ہوئے بےہودہ کلام نہ ہوئے اگر ذاتی غرض نال لالچ نال بےہودہ کلام کرو دے بجائے ثواب دے الٹا عذاب دے وہ گلے کا پھندا بن جائے تیسری بات سونے دے آداب آپ نے فرمایا سون دے آداب اصل ہے کہ سون لگیا دل وچ کسے دا کینہ نہ رکھیا کسے دا حسد نہ رکھ کے سوئے کسے دا بغض نہ رکھ کے سوئے کسے دا بغض نہ رکھ کے سوئے دنیا دے مال دنیا اور دے مال دی طرف حساب کتاب کر دے نہ سوئے دنیا دے مال دی حوث رکھ کے نہ سوئے سون لگیا نہیں دل سے کوئی بغض نہ رکھے کسی دا حسد نہ رکھے میرے دوستو اے آداب نے حضرت بلاول دانا نے اے آداب بیان فرمائے میرے دوستو آج دیکھا جائے کیا آداب ساڑھے میں موجود ہے نہ سانو کھانے کا آداب دا پتا حلال حرام دی تمیز دا کوئی نہیں پتا ساڈا بولنا بھی ساڈا کلام کرنا بھی لالچ دا ہے خود غرضی دا ہے اللہ دی رضا کدے وچ شامل کرنے دی کوشش نہیں کی ہر بات وچ ہر قدم تے اسی اپنے مفاد نو دیکھنے ہاں کدے اللہ دی رضا والے پاسے دھیان نہیں دیتا رات نو سون لگیا 100 خیال آتے ہیں اگلے ہونی پہلی ہونی میری ہونی سی وہ فقیر صحیح نہیں کیوں پہلی اے ڈیرا تے ایسے جا میرا ہونا چاہیے سی ایسے جا ڈیرا تے میرا ہونا چاہیے سی اے بھائی انور کا ڈیرا کیوں بن گیا میرے دوستو نہ ساڈا سونا اللہ دی رضا دی خاطر نہ ساڈا بولنا رب دی رضا دی خاطر نہ ساڈا کھانا رب دی رضا دی خاطر آج کیوں زندگیاں چ طریقی ہے اسے واسطے اساں کدے انہاں چیزاں کدے غور نہیں کیتا اللہ دی ذات نے کی فرمایا اللہ تعبدو صرف میری عبادت جنہ لوکاں نے اپنی زندگی مولا دی رضا واسطے وقف کی ہے ایک واقعہ چھوٹا جا انہاں دا بیان کرنے ہیں حضرت سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ سومنات کا قلعہ فتح نہیں ہو رہا
16 حملے کیتے, کافی نقصان بھی ہو گیا, وہ قلعہ فتح نہیں ہو رہا. اللہ کی بات کا چرچ کی تھی, یا اللہ نقصان بھی بھاری اٹھا بیٹھا, آج تک ایسا معاملہ نہیں ہوا کہ سلطان محمود نے کسی جگہ تے لشکر کشی کی ہوئے فتح تو بغیر واپس آیا ہوئے. مولا اتنے 16 حملے کر بیٹھا وا, مولا فتح نہیں مل رہی. آواز آئی, اے سلطان محمود تیری فوج کے اندر ایک سپاہی ہے, تیری فوج کے اندر ایک ایسا سپاہی ہے, وہ میرا خاص مقبول بندہ ہے, وہ میرے حادثہ بھی چومے, جا جا کے انہیں کل دعا کرا, اللہ تینوں فتح عطا فرمائے گا. یا اللہ ہزاراں دی تعداد چ میرے لشکر چ سپاہی نے, مینوں کیویں پتہ لگے گا اس بندے دا. اللہ دی ذات نے فرمایا انیری آوے دی, طوفان آوے دا, سارے دے خیمے اکھڑ جان دے, سارے دے خیمے دے چراغ بجھ جان دے. او خیمہ میرے بندے دا, نہ تے خیمہ اکھڑے دا نہ او دا چراغ بجھے. اس خیمے دا نام اے دنیا دی باہر نہ تے چراغ بجھا سکے دی, نہ او دے خیمے نو کھیڑ سکے. وہ کون ہستی سن میرے دوستو؟ حضرت ابو الحسن حقانی رحمۃ اللہ علیہ, اس وقت دے پائے دے ولی, وہ ہستی جنہ دے آن تو پہلا حضرت با یزید بستامی رحمۃ اللہ علیہ دی ذات نے اونا دی آن دی خبر پہلے دی دیتی سی, جنہ دے ولی ہون دی بھی خبر اور انہوں دے وقت دی تاریخ بدیش دی اور انہوں دے نام دا بھی ذکر کر دیتا. انہوں دا اے نام ہوئے دا ایس شہر پیدا ہونے دے, ایس ٹائم پیدا ہونے دے, انہوں دا اے حلیہ ہوئے دا, اے شکل ہوئے دی. واقعی صبح ہی جس وقت طوفان آیا سب خیمے اکھڑ گئے, پٹ کرتے چراغ بجھ گئے. ایک خیمہ سی جڑا صحیح سلامت سی, وہ چراغ بھی جلتا سی. جدو اس خیمے دیکھیا, چار پھیرے نظر دوڑا کے دیکھیا, سارے خیمے اکھڑ گئے نے, ایک اے ہی خیمہ جڑا قائم ہے. اندر دیکھیا, نظر ماری تے چراغ بھی جلتا پیا. اندر چلے گئے, سلام کیتا. حضرت ابو الحسن حقانی رحمۃ اللہ علیہ بادشاہ سلامت دے استقبال واسطے کھڑے ہو. آپ فرماندے نے اج میں تہاڈا استقبال کرنے واسطے قدماں چ گر گئے. حضرت ابو الحسن کا حقانی فرماتے ہیں تسی بادشاہ سلامت ہو, میرے تے تعظیم واجب ہے. آپ فرماتے ہیں اسی نہیں بادشاہ, بادشاہ اصل تسی, بادشاہ تسی زیادہ دیر تہاڈے درمیان آئے نہیں رہواں. ساڈی ہر شے خیال ساڈا ہوندا ہے آن والے مہمان کا بھی خیال رکھنا. تو تھوڑی جی دیر پروگرام ذرا تھوڑی جی دیر کا شروع ہے, کوشش کریں گے 5-10 منٹ میں اپنی بات مکمل کر دی, ختم شریف پڑھ دیں گے. میرے دوستو آپ فرماندے نے, حضرت سلطان محمود فرماندے نے بادشاہ سی نہیں بادشاہ تسی ہو. حضرت ابو الحسن حقانی فرماندے نہیں بادشاہ تسی ہو, میرے تے تعظیم واجب ہے. آپ فرماندے نے اگے ہوندے جدوں پتہ نہیں سی ہن پتہ لگ گیا ہے. اج تسی میرے شہنشاہ ہو, تسی بادشاہ ہو. انہاں باتاں نوں چھڈو, انہاں گلاں نوں چھڈو. اج میں تواڈے کول دعا کرن واسطے آیا وا, صرف 16 حملے کر بیٹھا وا, فتح نہیں ملدی. دعا کر دے وہ اللہ سانو فتح عطا فرما دے. آپ فرماندے نے اچھا آپ سے کھڑی رحمت اللہ علیہ فرماندے, آپ فرماندے نے ہر مشکل دی کنجی یارو ہاتھ مردان دے آئی. مرد نگاہ کرن جس ویلے مشکل روے نہ کائی. بادشاہ سلامت اے میرا کرتا لے جاؤ, اے جا
کرتے دے وسیلے نہ دعا کرو اللہ فتح عطا فرما دے دا جاؤ جو منگنا ہے جا کے منگو ایسا نہ کرتا لے فضل تیرے نال او لوئے کر دے آپ پہ کھڑی رحمت اللہ علیہ فرمانے نے فضل تیرے نال لوئے کر دے سنگ پھٹیاں دے جڑ کے کتے بھی جنت جان محمد سنگ چنگیاں دے رل کے حضرت سلطان محمود کرتا لے جانے نے کرتا لے کے جا کے دعا کر دینے یا اللہ کچھ نہیں منگدا مولا اس کرتے دے صدقے مینوں یا اللہ سومنا تے فتح عطا فرما دے صبح ہی لشکر کشی کی جس وقت سومنات تے چڑھائی کی تھی اللہ دی ذات نے پہلے حملے جی فتح عطا فرما جب فتح مل گئی تو کسی سنو اٹھ کے نظر آتے ادھر چلے جاؤ جدو اللہ نے فتح عطا فرما دی تھی دل سے خیال آیا چلو دیکھ لو اللہ دی ذات نے فتح عطا فرما دی تھی دل سے خیال آیا آج جدے صدقے اللہ نے فتح عطا فرمائی ہے انہاں شکریہ ادا کر گیا شام دا وقت ہوندا ہے شکریہ ادا کرن واسطے آپ اسی جگہ تے اسی خیمے تے اس نوجوان دا شکریہ ادا کرن واسطے جاندے نے جا کے سلامت کیتا کیویں آئے ہو جی میں شکریہ ادا کرن واسطے اور میرے کرتے دے بدلے کی منگیا جے آپ نے فرمایا بادشاہ نے فرمایا کہ میں تواڈے کرتے دے بدلے سومنات دی فتح منگی ہے آپ نے فرمایا کہ اے سلطان محمود میرے کرتے دا بڑا چھوٹا سودا کیتا جے آج کدے پوری ہند دا سودا کر دیا اللہ نے پورا تمہیں دیا تو ہاں صرف سومنات دی منگیا دی فتح منگی آج پورے ہند دی فتح مانگ دو اللہ نے پورے ہند دی فتح ادا کیا کون لوگ نے میرے دوستوں صرف ایک بات نہیں فرق ہے انہاں دی نمازاں چ خلوص ہے انہاں دی عبادتاں چ خلوص ہے انہاں دا ہر عمل مولا دی رضا واسطے کوئی قدم بھی اللہ دی رضا تو بغیر نہیں اٹھانے اس واسطے اللہ دی ذات نے فرمایا اللہ تعبدو صرف میری عبادت کرو اللہ تعبدو ایسی عبادتیں نمازاں زکاتاں میرے دوستوں دن قیامت رو ایسے واز ایسی تقریراں ایسی تلاوتاں منہ پہ ماریاں جان دیاں جنہ سے خلوص ہے جنہ سے اللہ دی رضا اللہ دی ذات فرماتے منو دینا دی کوئی نہ بات کرنے دی لوڑ کوئی اسی طرح ایک چھوٹا جا واقعہ بادشاہ نے ایک اور بیان کرنے کہ بکو بکر بادشاہ سی اللہ نے ولی کسی نے بڑی دوستی سی بیٹا جوان فوت ہو گیا مدرسیاں جو جی میں آج پڑھائی جاتی ہے مدرسیاں تو کوئی 40 قرآن پڑھ کے لے کے آ رہا ہے کوئی 60 قرآن کوئی اللہ میں 100 قرآن میں لے کے آیا سارے بڑے بڑے قرآن بھیجے اللہ نے ولی نے 3 واری کل شریف پڑھ کے نے آخیا میرے لیے 3 واری کل شریف دے سب آئے پورے ملک تو علماء نے بڑے بڑے قرآن ہندی کر کے بھیجی بادشاہ کے دل سے ملال بھی آیا میرا جگری یار سی میں اگر روزانہ زیادہ واسطے جانا جہدے نال انی پیار سی اتنا پیار سی تو صرف 3 واری کل شریف دیتا باقی مدرسیاں پورے ملک دے وچوں
بڑے بڑے قرآن پڑھ کے آئے نے، دل چ بڑا ملال آیا، غصہ آیا۔ اگو جو رات ہوئی نا تے پتر ہاتھ چ ملیا، آندا ہے ابا جی جہاں وہ فلاں آدمی نے 3 باری کل شریف پڑھ کے بھیجا سی، اللہ نے میرے اس کل شریف دی برکت نے بخشش فرما دی۔ 3 باری جہاں کل شریف بھیجا سی، پھر بادشاہ دی اکھاں کھلیاں، پتہ لگیا اور جڑے کل شریف وچ خلوص سی، جو خلوص دی طاقت ہے وہ 40 قرآناں وچ بھی ہے۔ اصل حدیث پاک عام پڑھی جاندی ہے کہ نیتاں دا دار و مدار، عملہ دا دار و مدار نیتاں تے ہے، ہر ایک نوں وہی ملدا ہے جو دی نیت سی۔ سمجھ لگی؟ عمل وہی قبول ہے، نمازاں بڑیاں کو پڑھے، خلوص دی ایک بھی مل جائے تو میرے دوستو بیڑا پار ہے۔ وہی عمل قبول ہے جنہیں وچ خلوص ہے، جس عمل چ خلوص نہیں وہ کسے کم کا ہے، اس عمل کی کوئی حیثیت نہیں۔ کیوں حکم ہے اولاد پڑھ کے بخشے؟ قبر دے قرآن ہانی کرے اولاد کرے، کیوں؟ اس واسطے جس درد دے نال، جس محبت دے نال اولاد نے پڑھنا ہے، اولاد نے گر گڑا کے دعا کرنی ہے، اور کسی دے اندر یہ درد نہیں آ سکتا۔ اپنے عزیز خونی رشتہ انہوں دا آمین بھی آکھن دے اندروں دردنا آمین نکلے گی، تو کسی دے پیچھے آمین بھی آکھن دے انہوں دی آمین میں بھی درد ہوئے دی۔ اولاد کیوں صدقہ جاری ہے؟ خون دا رشتہ ہے، انہیں جدو بھی دعا منگنی ہے دردنا ہی منگنی ہے، انہوں دا عمل صدقہ جاری ہے، پھر کیوں نہ بڑھنا؟ اس واسطے صدقہ جاری ہے، انہوں نے ہر عمل جی خلوص ہے، جڑا انہوں نے عمل کرنا ہے اپنے والدین واسطے، جڑا عمل کرنا ہے انہوں نے خلوص پایا جاتا ہے۔ اللہ کی ذات نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ رب اس بات کا حکم دینا ہے صرف میری عبادت کرو، وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، کہ فرمایا اپنے والدین نال حسن سلوک نال پیش آؤ۔ لفظ کی فرمایا وَبِالْوَالِدَيْنِ، والدین، والدین وچ دونوں رشتے آ جاتے، والدہ کا بھی اور والد کا، والدین وچ دونوں رشتے، والدہ دا بھی والد دا بھی، دونوں رشتیاں نال پیار کیتا جائے۔ باپ دی بھی تعظیم کیتی جائے تے ماں دی بھی تعظیم۔ بڑے کار ایسے نے یا تے جھکاؤ صرف والد دی طرف ہے یا جھکاؤ صرف والدہ دی طرف ہے۔ میرے دوستو اللہ نے ایک رشتہ انہوں نبھان دا ذکر نہیں فرمایا، اللہ کی ذات نے دو رشتہ نال محبت کرن دا حکم دیتا، فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ آپ کھڑی رحمت اللہ علیہ دے اس مقام دے قلم اٹھیا، آپ فرماندے نے ماپے کرن دعائیں بے شک ہندا ہے اثر دعاؤں، یا پھر رد بڑا نو کردہ صدقہ پاک رہاؤں۔ ماں باپ دا یہ مقام ہے، ہاتھ اٹھا کے جڑی دعا کر دین اولاد دے حق وچ اللہ اسے وقت دی قبول فرما لینا ہے۔ پہلے نمبر تے ماں باپ دی دعا وچ اتنی طاقت آئی بڑا میں دور کرتے،
माँ बाप तो बाद फिर सदका जिहड़ा ये ताकत दे के आई बला भी दूर कर देना। माँ बाप की दुआ तो बाद सदके में ताकत है। सरकार को किसी सहाबी ने पूछा, या रसूल अल्लाह कोई ऐसा अमल बताओ जेड़ा अल्लाह की बारगाह च बड़ा महबूब होवे, अल्लाह की बारगाह च बड़ी शान वाला होवे। सरकार ने फरमाया, ऐ पूछने वाले मेरे गुलाम, अल्लाह की बारगाह च महबूब अमल कोई है वो की है? वक्त ते नमाज दा अदा करना, वक्त ते नमाज दा अदा करना। मेरे दोस्तों 4 रोज़ा जिंदगी, एक ही नमाज अल्लाह की बारगाह च सजदा शुक्र, सजदा शुक्र, बंदगी बंदा होने का हक अदा करना। मौला नमाज की तरसेंदी है, नमाज तरसेंदी है। या अल्लाह मैं कुछ भी नहीं, मेरी कोई हैसियत नहीं, मैं आजिज़ हूँ मौला, कमज़ोर हूँ, मैं कुछ भी नहीं मौला, मैं अंदरों बाहरों जारी बातनी तौर पे या अल्लाह तेरी बारगाह से चुक गया। तेरी शान बड़ी है मौला, मैं कुछ नहीं मौला, तू शाना वाला है, तू बड़ा है मौला। मैं अपने आप में तेरी बारगाह चुका देता। असल नमाज का ना ही चुकना, नमाज असल की चीज है, झुकने का ना है, उसकी बारगाह से झुक देना, आजिज़ हो जाना, इसका नाम नमाज है। सरकार ने फरमाया वक्त नमाज अदा करना। या रसूल अल्लाह इस तो बाद सरकार ने फरमाया अपने वालदैन नाल हुस्ने सलूक दे नाल पेश होना, अपने वालदैन दे नाल हुस्ने सलूक नाल पेश होना। नमाज तो बाद अपनी इबादत तो बाद अल्लाह के महबूब ने किसी और रिश्ते का जिक्र नहीं बयान किया, जिक्र बयान किया कि वालदैन दे नाल भलाई का जिक्र बयान किया, वालदैन दे नाल हुस्ने सलूक का जिक्र। सरकार फरमांदे ने जो दिन क़यामत आवे गल्लां कर छड़ियां बड़ियां आसान है, अमल करना बड़ा औखा है। जो दिन क़यामत होवेगा तो अल्लाह दे इस तो इलावा किसी का कोई साया नहीं होना, अल्लाह दे इस तो इलावा कोई साया नहीं होना। 8 किस्म के लोग होंगे, एक रवायत 8 का भी जिक्र होता है तो 7 का भी जिक्र। 8 किस्म के लोग होंगे उस वक्त जो कोई साया नहीं होने लगा। आज मेरे दोस्तों घड़ी की गर्मी हो साल जिस तरह कह की गर्मी पई है तो घड़ी 2-4 मिनट बाद धुप्पे खलोना गर्मी बड़ा मुश्किल हो, बंदा आजिज़ आ जाता है। ये तो समान चौथे आसमान तो सूरज है, तपश का यह आलम है कि जो सिरों से सूरज होगा मेरे दोस्तों उस वक्त तपश का की आलम होगा। सरकार फरमाते हैं कि लोग इतनी तपश होगी उस दिन अपने पसीने च, कोई गिटे गिटे डुबे होगा, कोई गोडे गोडे, कोई लक तक, कोई गले गले, कोई गोदे खा रहा होगा। हर एक वास्ते तपश ओदे अमाल दी बनाती, जिदे अमाल थोड़े माड़े ने उन्होंने गिटे गिटे होगा। फिर उस तो बाद जिदे और ज़्यादा कमज़ोर ने वो गोडे गोडे पसीने अपने का पानी, फिर किसी का लक लक, किसी के गाल गाल, कोई गोते खा रहा होगा। हर कोई मेरे दोस्तों प्यास प्यास का आलम होगा, अल अतश पका रहा होगा। उस वक्त कोई सिफारशी ढूंढ रहा होगा, हर कोई पनाल ढूंढ रहा होगा, साया ढूंढ रहा होगा। मेरे दोस्तों उस वक्त सिफारिश कोई कम नहीं होने लगी, सिफारिश उस वक्त कोई शफी पावा दे ते मेरे दोस्तों मेरे ते तुहाडे आका उस वक्त अस्ती ने जिन्होंने जेड़े उस वक्त साढ़े शफी होंगे उस वक्त शफायत
واسطے کوئی ذات نہیں ہونے لگی سوائے میرے تے تواڈے۔ اس واسطے سرکار نال اپنا تعلق قائم کرو، اپنی زندگی سرکار دے عشق وچ آپ دی محبت چ وقف کر دیو۔ یہی سرمایہ ساڈا اگوں آ جاتا وا۔ یہ جڑے سرمایے اسی لے کے بیٹھے ہیں یہ ہوا دا چونکا کھ بھی نہیں۔ جڑے سرمایے اسی لے کے بیٹھے ہیں ہوا دا چونکا نے کوئی معنی نہیں رکھتے۔ بادشاہی اصل یہی ہے جدی رسائی بارگاہ مصطفیٰ تک ہو گئی، جدی رسائی بارگاہ مصطفیٰ تک ہو گئی ہے۔ ڈاکٹر اقبال رحمۃ اللہ علیہ کا واقعہ انہوں نے دادیاں کی طرفوں انہوں نے اجازت دیتی ہے 1 بجے دعا کرنی ہے، اور ٹائم ہر ہو گیا بات اگی نویں نہیں شروع کر دے۔ ڈاکٹر اقبال رحمۃ اللہ علیہ کا بڑا ایمان فروز واقعہ ہے۔ ہمیں میرے والد نے مجھے عشق مصطفیٰ دسیا۔ میری زندگی پہلے فلسفے دی تعلیم دی زندگی سی، لیکن والدین دی قدر کا پتہ سی۔ میرے والد نے دسیا کہ بیٹا آ میں تینوں دساں مقام مصطفیٰ کی چیز ہے۔ میرے دوستو دوسرا سایہ اس وقت ایک وہ سایہ صرف اللہ دے عرش دا ویدا انہاں لوکاں جڑے کہ اللہ دے عرش دے سائے تھلے ہون دے، انہاں وچ ایک لوگ وہی ہون دے جڑے اپنے ماں باپ دے فرما بردار رہے نے، جڑے ماں باپ نہ اس نے سلوک نہ پیش آندے رہے نے، جنہاں اپنے ماں باپ دی دنیا تے خدمت کیتی ہوے دی، جتھے اللہ دے ولیاں نو حاکم انصاف کرنے والوں نو بڑے بڑے تہجد گزار لوکاں نو جتھے اللہ دے عرش دے سائے تھلے جگہ ملے دی، اوتھے ساڈے دے گناہگار ماں باپ دے خدمت گزار جڑے نے انہاں نو بھی دن قیامت نو اللہ دے عرش دے سائے تھلے جگہ ملے دی۔ اس واسطے اللہ دی ذات نے فرمایا، رب حکم دینا ہے کس بات دا اللہ تعبدو، صرف میری عبادت کرے۔ صرف تک میں نے سمجھا دیتا ہے، صرف تو مراد یہی کہ وہ ساڈے ہر عمل وچ اللہ دی خوشنودی ہونی چاہیے۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، دوسرے نمبر پہ اپنے والدین نال بھلائی کرے۔ اللہ رب العزت دی ذات مینوں آپ سب نو اس رشتے نو نبھان دی، اس رشتے نال محبت کرنے توفیق عطا فرمائے۔ اج جنہاں دے واسطے اسی ایک آبر شریف ہے، آدر شریف، یا اللہ انہاں دے والد دی روح نو راضی کرنے واسطے اسی آئے، انہاں دے حق دی ساری حاضری نو یا اللہ قبول فرمائے۔ آمین۔ آخر دعوانا ان الحمدللہ۔